دل قربان دا آؤ بسم اللہ شان اولاد حد موک گئے دل قربان دا بسم اللہ شان اولاد حد موک گئے دل قربان دا بسم اللہ شان اولاد حد موک گئے یا علی او جوڑی جی تیرے سونے مومن تیرے نام دا سونا نا نہیں پہ سڑویں دے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ درجات بلند ہومن گرو رحمت نازل ہومن ان دی قبرات ہاں بائے دل قرآن دا بسم اللہ شان اولادی حد موک گئی دل قرآن دا بسم اللہ شان اولادی حد موک گئی پوچھے علماء تو پڑھ تفسیرہ نکتہ پا دے حد موک گئے علی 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 بسم اللہ بسم اللہ پوری کائنات دا مرکز کعبہ پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز جوف کعبہ پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز جوف کعبہ دے ہوتے تات سراتوں عرش اولا تک ہکو میزانے زمین دوتے کعبہ کعبے دا مرکز جوف کعبہ عرش مولا اندے سدھا جوف کعبہ دوتے عرش مولا تلے جوف کعبہ اوتے عرش مولا کائنات دے کریم خالق نے سارا کتنی بلند بخت بنائے ساکو کائنات چون چون کے او امام عطا کیتا ہے جنہ رسول عام مقام نہیں بلکہ جوف کعبہ ہے جس امام دا نزول عام مقام نہیں بلکہ جوف کعبہ کعبے دی دیوار گوائیں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کعبے دی دیوار اور گوائیں بی بیاں نے جملے فرمائے آسیہ مریم حوا آیا آسیہ مریم حوا آیا تیرے مادیہ بڑھ کے دایا کعبے دی کعبے دی دیوار گوائیں او بیبیاں نے جملے فرمائے آسے مریم حوا آیا آسیہ مریم حوا
تیرے مادیاں بن کے دائیاں تیرے مادیاں بن کے دائیاں کر کے زیارت باقی علی دی کر کے زیارت باقی علی نے مریم آ کے جھولی پا کے مریم آ کے جھولی پا کے ہاتھ ودا کے چنگیا چنگیا ماما حسین تیرے ماں دے ہڈ موک گئے مولا دیاں ڈیوٹیاں باتاں کر کر کے میرے سوچ میرا ساتھ نہیں دے رہے لیکن میں ٹھیک ہوں بڑی دعا ہمن کہنا آدم مالک فرمین اللہ اکرا فی الدین سٹیتے علیکم کم سے کم تعارف ہوئے قرآن دا بھی توحید دا بھی نبوت و رسالت و ولایت دا کیونکہ یہ ذکر عام ذکر نہیں ایک کائنات لجپال سرداران دا خدا دے بعد کائنات دوتے اگر حکومت کرنے والی ہستی ہے تے 14 ہیں تے 14 جیندہ کلام سنن والے سنن واسطے آمن وہ کون ہیں روزہ خان ہیں روزہ خان دا تلفظ علمی وسعت و احاطہ اتنی ہونا چاہیے کم سے کم سنن والے محظوظ ہوئن کہنا مالک فرمین اللہ اکرا فی الدین میرا وہ دین ہے جس دین دے جبر کوئی نہیں اختلاف کوئی نہیں ظلم و ستم کوئی نہیں محبت و پیار و اخوت و مہربانی دا نام دین ہے جڑا میں اللہ دا پسندیدہ دین دین اسلام جڑا میں اللہ دی تائید کرے میرے پسندیدہ دین کو قبول کرے پسند کرے کہنا دمالک فرمائن وال میرا اندھو تے ایک خصوصی آڈر ہے اونا کوئی امام ہوئے کیونکہ یوم ندعو کل اناس بے امامہم کیونکہ روز معاشر اٹھے سا کلیانہ اٹھے سا اپنے امام دینا اٹھے سا سوچ کے امام بڑھاوے میں ان دی سہولت واسطے بہتری رہبری کیتی ہے 12 امام نادل کیتن 12 دے 12 لجپال 12 دے 12 سید 12 دے 12 سخی 12 دے 12 عالم 12 دے 12 مہربان کنادہ مالک فرمینن جڑا انہاں 12 دے چو انہاں 12 کو اپنا امام بنے سی میں اللہ وعدہ کرے نا پریشان نہ ہو سی فلاح پیسی اگر میرے بنائے ہوئے امام کو اپنا امام اور رہبر نہیں بنا سکتا بل میں اللہ دا حکم کم سے کم اپنے ہوتے ہیں اتنا احسان کرے سی بناون والے تو بنن والا بہتر ہوئے امام کو بناوے جڑا کم سے کم اون کو بہتر ہوئے ایو جے امام نہ بڑھاوے جڑا روز معاشر آکے میں تک ہوا کیا تو میں کو امام بڑھا میں آپ مجبورا میں آپ پریشانا میرے بزرگاؤ ایسا امام نہ بناو جڑا امام خود مجبور ہوئے کائنات دے کریم خالق نے کروڑا حمدن کریم نے جس کریم نے سارے ہوتے اتنی کرم کیتا ہے کائنات جو چن چن کے جس کریم نے علی جیسا رہبر عطا کیتا ہے علی جیسا رہبر عطا کیتا ہے ان کریم نے کس انداز دنال ادب و حیا دنال شکر ادا کروں نالی علی علی دے ریسا کرنی ہو جاگ وچ کوئی دوجا حیدر نہیں پینگے وچ ساپ چیر ویکھایا پینگے وچ ساپ چیر ویکھایا مرحب انت مارے مکایا مرحب انت مارے مکایا کوٹ خیبر وچ جاہت پایا کوٹ خیبر وچ جاہت پایا در کو ہلایا پٹ کے بھکایا در کو ہلایا پٹ کے بھکایا ولنا آیا چنگے چنگے جنگ جو حسین و نجف دے شاہ دے حد موک گئے شاعر قصیدہ لکھے جا ملود لکھ دیئے اوڑے چمن بطول تے دید وانج پون دیئے چٹی ڈاڑی والا منظور نظر محمد والے محمد
جس مولا دے مدح حسین دعا بیٹھا کرن روندا بیٹھا ہے لکھدا علی دی شان بیٹھے نگاہ ونج پئی حسین دی غربت پہلے نجف دو منہ کی دی بیٹھا ہے ولیاں دے سلطان دی شان رقم بیٹھا کریں دے لکھ دے خیال تبدیل ہو گئے علی دیاں دھیاں دے غربت نگاہ پئی رخ پھر گئے شام دے پاس دیکھے دے علی دی عالمہ مچڑی علی دی تہرہ مفسرہ بچڑی تیرا کوئی ایک دکھ ہوئے تو میں لکھا تیرا کوئی ایک دکھ ہوئے تو میں لکھا روندہ بیٹھا ہے چٹی ڈاڑی اللہ بزرگ علی دی دھی کو پرچاونی بیٹھا دینے دیکھے یا دفاع ہو کجاں وچے بازار دیاں ہوتی کہ دکھیا ہو جایا پھر کوہا کے کڑیا پاکے پھر ہاکے کڑیا پاکے چپ کر گئی بازار چیا کے چپ کر گئی بازار چیا کے رلے صاحبان جایا ہاتے اور رلے صاحبان جایا ہاسے سوڑیاں گلیاں بتیاں بلیاں سوڑیاں گلیاں بتیاں بلیاں رہ گئیاں کلیاں اوکھے اوکھے پند باؤ حسین و شام میرا دے حد موکل میں تابدار ہو کے جاؤں چے دربار دے آیا استاد العلماء قبلہ جڑا سے فرمینے ہونے آن پوری کنات شریفان دیاں دھیاں رول کے مروج للا علی دی دھی دی جتی دربار تے بازار نہ آویا لیکن یا دفاع ہو کجاں ویچ دربار دیاں ہو قیدی ٹھیکیں دکھیا ہو جائیں ویر کو ہاکے کڑیا پاکے ویر کو ہاکے کڑیا پاکے چپ کر گئی بازار چیا کے چپ کر گئی بازار چیا کے نلے سے بھر جایا ہاتے اور نلے سے بھر جایا ہاسے سوڑیاں گلیاں بتیاں بلیاں سوڑیاں بلیاں بتیاں بلیاں رہ گئیاں کلیاں اوکھے اوکھے انباؤں حسین و شام میرا دے حد موک گئے بی بی آدھی آنکھ بدلا کر او قرآن سنا او کلام بازار ابوے میں تابدار میں تابدار میں تابدار میں تابدار میں تابدار علی دی دھی شام تو 9 میل دور آ کے لتھی کھڑی ہے سین ڈٹھائے پردے بڑھاؤن والا ویر نظر نہیں آیا نہیں سین سجے ڈٹھائے کھبے ڈٹھائے بھیرا حسین دی سانگ نظر آئیے بھیرا دی سانگ دو ڈٹھائے اکبر دے پاک بابی دی کیفیت کیا ہے میرے امام دیا اکھیں بلد بھیرا دی سانگ لاؤ کے علی دی دھی نے رو کے دیکھ کے فرمائے بی بی یادی آنکھ بدلا کر او قرآن سنیا او کرم بازار ابورے تو جان دہیں یہ نصار ننگے میری ہر طاہر ہاں مستو میں تابدار میں تابدار میں تابدار میں تابدار بی بی یادی آنکھ بدل کر او قرآن سنیا کرم بازار ابوڑے تو جان دائیں ہن سار ننگے میرے ہر طاہر ہاں مستور بی بی یاد بیمار ملا او مطلب
آئی رات رونا او میرے نال یتیمی پونے 5 لاکھ بدما آسدہ مجمع ہے تیری ایڑ بہو مجبور میرے بزرگاؤ علی دی علی دھینے کدھائی نہ بولڑو علی جن دی آواز سنن کی تے بابا سکدہ ٹر گیا شام دے سنٹر بازار دے بھیرا دی سانگ لاؤ کے اپنی پریشانی بیان کھڑی کریں دیئے سوال کریں نا علی دی تھی سوال کرے جواب اکبر دا بابا نہ دے وے اے نہیں ہو سکتا میرے بزرگاؤ اکبر دے پاک باب نے سانگ تے کروٹ بدلیے مسافرہ زکیہ مرضیہ بہن نے مخاطب ہو کے میرے امام نے روک دے کے فرمائے سیدہ دا تیری آنکھیں تیں او قرآن سنیں دا بازار دی بھیڑ بچالے آنکھ نہیں کھل دی میں کو ڈس دے ہیں تیرے سار دے کھلے